وے بھیڑیا سلطان سکندر او، اسی ہٹ ہٹ تینوں رہ گئے آں، توں شادی کر لا، ڈیرے دار ایں، ستھاں بندہ ایں۔ جے توں نہ ہویوں تے ساڈے ڈیریاں دی رونق بے آباد ہو جاسی۔ مڑ مڑ اوندا ماں پیو اس سلطان سکندر نوں ایہو گل کرے۔ خیر، ہک دن سلطان سکندر انہاں دی گل تے عمل کیتا۔ اس ویلے برادریاں وی گھٹ ہوندیاں، رشتے داریاں بہوں گھٹ ہن۔ دور پدھاں تے اس سلطان سکندر اپنی شادی کر لئی۔ کرماں آلی نوں پچھے بہا لے اس گھوڑی دے، آمدے پئے ہن۔ جنگل دا راہ، اوہنوں لگی تریہہ سلطان سکندر نوں۔ اس آکھیا، "کرماں آلیے، توں ایتھے کھوہ دے کول بہو، میں ڈول دے نال نا پانی بھر کے پی لینا۔" جدوں سلطان سکندر کھوہ دے وچوں ڈول گھتی پانی واسطے، سوانی پچھے بیٹھی آ، اس دھکا دتا، جیہڑا سلطان سکندر آ، او کھوہ دے وچ ڈھہ گیا۔ سوانی واپس اپنے گھر وگ گئی۔ اس توں پچھیو نے بھئی اپنا جیہڑا مرد اے نا، او کدے گھتے؟ اس اگوں جواب دتا، "مینوں پتہ کوئی نہیں۔" خیر، اسے جنگل دے وچ کجھ مسافر آئے اسے کھوہ تے، جس کھوہ دے وچ سلطان سکندر ڈھٹھا۔ جدوں او مسافر آئے، انہاں ویکھیا بھئی وچ اک بندہ ہے، انہاں رسا پایا، اس نوں باہر کڈھیو نے۔ جدوں باہر کڈھیا، او واپس اپنی سوانی نوں لے کے تے اپنے گھر وگ گیا۔ جدوں او ستھ یا ڈیرا بنے، ایہو آکھے، جے گلاں سچیاں کریے نا، جھگے نہیں وسدے۔ دیاں بعد اوندا پتر جمیا، اونوں او نال بہائے، جدوں فیصلہ کرے، ایہا ہکا گل کرے بھئی سچیاں کریے نا، جھگے نہیں وسدے۔ اوندا پتر بڑا حیران، بڑا پریشان، بھئی میرا پیو جدوں فیصلہ کردا ہے نا، فیصلے دے اخیر تے ایہہ آہندا ہے بھئی سچیاں کریے نا گلاں، جھگے نہیں وسدے۔ اس بڑی کوشش کیتی بھئی میں اپنے پیو توں پچھاں بھئی ایہدے وچ راز کی ہے، لیکن جیہڑا پیو آ، اس راز اس نوں نہ دسیا۔ ہک دینہہ تنگ ہو کے بیٹھا تے پتر اونوں چھیڑ لیا۔ اس آکھیا بھئی پترا، میں ایہہ گل تینوں نہیں دسدا، توں اپنی ماں کول جا۔ سچے ویلے آن او، دانا لوگ آن او۔ جدوں اس آکھیا بھئی ابے مینوں گھلیا ہے تیرے کول، جدوں او ڈیرے تے ستھ بندا ہے، فیصلے کردا ہے تے گل ہکا ہی کردا ہے بھئی سچیاں گلاں کریے نا، جھگے نہیں وسدے۔ اماں، توں مینوں ایہہ دس بھئی میرا پیو کیوں آہندا ہے؟ ہن گل ایہہ ہے بھئی اسی گلاں سچیاں کریے نا، جھگے نہیں وسدے۔ میں امید کردا ہاں بھئی تسی میریاں گلاں نوں پسند کرسو، فالو کرسو۔ ہن دیاں اتنیاں گلاں، اپنے سجن اختر سمیر جوکر نوں دیو اجازت۔ رب رکھا۔